اے رات غنیمت دی رات ہے. شاید زندگی دوستو اگلی ليلۃ القدر ملنی یا نہیں ملنی، کدے کدے نصیب بچے. رات غنیمتی غنیمت سمجھ کے قرآن پاک دیا دو مثالاں میں عرض کراں گا. اللہ تعالی نے سانو قرآن پاک وچ دس دیتا کہ خدا دا کرم کدوں ہوندا ہے تے خدا دا غضب کدوں آندا ہے. پہلی مثال ابلیس لعین دی. ابلیس لعین، ابلیس نے جرم کیتا، ابلیس نے حکم عدولی کی تھی، ابلیس نے کفر و عدوان کیتا، خدا تعالی دے حکم تو انکار کیتا، آکر گیا. قرآن چلا فرما دے ابا واستکبر وکان من الکافرین. نالے انکار کیتا، ابا پہلا جرم دے بھی انکار نہیں مننا. دوسرا جرم واستکبر، انکار کیتا تے واستکبر، استکبار کیتا، کبر کیتا، غرور کیتا، نخوت کیتی، آکڑ گیا. انکار کیتا تے آکڑیا. دیکھو دوستو اپنی زندگی دے کبھی دھیان پا کے دیکھو نا، معاشرے میں گناہگار خطا کار اسی سب کو گناہگار، لیکن قسمہ نے نا کچھ لوگ ایسے نے جڑے اپنے گناہ کر کے گناہ نو تسلیم کر دینے میں میرے وچ غلطی ہے. انہوں کا ضمیر بھی ملامت کرتا ہے، وہ سمجھتے ہیں کہ اسی خطا کار ہاں. لیکن کچھ لوگ ایسے نے جڑے گناہ کر کے آکڑتے ہیں، گناہ بھی کرتے ہیں تے گناہ نو جائز کرن دی کٹ بجتیاں نال جائز کرنا چاہتے ہیں. اللہ حکیم فرمانے نے شیطان دا کام سی، نالے انہیں انکار کیتا واستکبر. مثلا دیکھو نا نماز اللہ دا فرض ہے، فرض ہے نہیں. کچھ لوگ بے نمازی نماز نہیں پڑھتے لیکن وہ تسلیم کرتے ہیں، انہوں کا دل کہتا ہے کہ میرے سے خامی میں نماز نہیں پڑھتا، وہ تسلیم کرتے ہیں. کچھ بے نمازی اس قسم کے جڑے نمازیوں سے حجت بازی کرتے ہیں، وہ کہتے ہیں کی پیا یہاں سجدیاں کی پیا یہاں ٹکراں دے وچ. دل دی نماز ہونی چاہیے، نالے بے نمازی تے نالے پھر غرور. اللہ کریم نے فرمایا شیطان دا پھیر سی. نالے انہیں انکار کیتا، نالے کبر کیتا، غرور کیتا. اللہ کریم نے فرمایا ما منعک ان تسجد لما خلقت بیدی. او ابلیس لعین، کیڑی چیز نے تینوں روکیا؟ میں اپنے دستے قدرت نال پیدا کیتا ہے آدم، اے اگے تو چھپیا کیوں نہیں؟ ابلیس نے آخیا مولا، ابلیس کہنے لگا انا خیر منہ، یا اللہ میں آدم نالوں چنگا وا، میں نالوں بہتر ہاں، میں چنگا وا. خلقتنی من نار وخلقتہ من طین. یا اللہ تو مینوں اگ وچوں پیدا کیتا ہے، اینوں تو مٹی وچوں پیدا کیتا ہے. اگ دا درجہ بلند ہے، اگ نوں زمین اُتے پالو، اے دے شعلے بلندی اُتے جاندے نے. مٹی نوں بلندی اُتے سٹو، او پستی دی طرف جاندی ہے. آدم دی فطرت وچ پستی ہے، میری فطرت وچ بلندی ہے. مولا میں چنگا ماں، یہ چنگا ماں. انہیں اجے عبادت کوئی نہیں کیتی، انہیں اجے تسبیح کوئی نہیں کیتی، انہیں ذکر فکر کوئی نہیں کیتا، انہیں اجے چلا کشی کوئی نہیں کیتی. میں ہزاراں سالاں تو تیری بندگی کر رہی ہوں، زمیناں تے میں سجدے کیتے، آسماناں تے میں سجدے کیتے، مولا ہفت سماوات تے سجدے کیتے. جنت دا چپا چپا میری عبادت دی گواہی دے گا. میں یہ چنگا ماں، میں یہ بہتر ہاں. نہیں اللہ کریم نے ویکھیا نالے انکار پیا کردا ہے، نالے استکبار پیا کردا ہے، نالے کٹ حجتی پیا کردا ہے، مناظرے پیا. معلوم ہوا جس انسان وچ تین چیزاں ہون نا، گناہ کرنا، اودے تے فخر کرنا تے گناہ نو جائز ثابت کرن لئی دلیل بازی کرنا، اے شیطان دا کام. اللہ تعالی نے دے نتیجے وچ شیطان نو رد دتا. فرمایا فخرج منھا انک رجیم، میری جنت تو نکل جا، تو مردود ہے. ایک مثال قرآن دی. دوسری مثال جناب سیدنا آدم علیہ السلام. سیدنا آدم کو لفظ ہوئی، بھول گئے، اللہ کا حکم ذہن وچ نہ رہا تے خوشا گندم کھا لیا. اللہ تعالیٰ جدو ناراض ہوئے تے حدیث پاک وچ آندا ہے شیطان نو بھی جنت وچوں کڈیا تے آدم و حوا نو بھی جنت وچوں کڈ دیتا. شیطان بھی جنت بدر، آدم و حوا بھی جنت بدر، انہوں بھی جنت وچوں کر دیتا. شیطان نے نکلن لگیا معافی نہیں منگی. شیطان نے صرف ایک گل کی تھی، مولا
مینوں جنت وچوں کڈنا پیا پیدا کیتا ہی جدوں چاہے گا مار چھڈے گا جدوں چاہے گا مار چھڈے گا یا اللہ تے میں تیرے کولوں موت مانگنا قرآن میں اللہ نے فرمایا شیطان نہ میں وعدہ کرنا قیامت تک تینوں موت نہیں آن لگی تو زندہ رہے گا میں تیرے تے موت طاری نہیں کرن لگا شیطان نے جدوں خدا دا حکم سنیا ڈٹ کے کہنے لگا اچھا مولا جنت وچوں نکلنا منظور ہے جنت وچوں نکل جاؤں گا میں ہوں آدم دیا بیٹیاں نو آدم دی اولاد نو جنت وال آن نہیں دینا میں آدم دی اولاد نو گمراہ کراں گا انہاں نو صراط مستقیم تو ہٹاواں گا انہاں نو جہنم دے رستے تے چلاواں گا میں یا اللہ وسوسے پاواں گا یوسوس فی صدور الناس میں لوکاں دی سینیاں وچ داخل ہو کے انہاں دی رگاں وچ سرایت کر کے انہاں دی ساواں وچ وڑ کے انہاں نو گناہاں تے مائل کراں گا میں آدم دے پتراں نو ربا ہن جنت دے راہ جان دینا نہیں سامنے آواں گا میں پیچھوں آواں گا میں سجے پاسوں حملہ کراں گا کھبے پاسوں حملہ کراں گا میں چارے طرفوں تو آواں گا اللہ دی رحمت نے فرمایا شیطانہ مینوں تیرا چیلنج منظور ہے تو سامنے بھی حملہ کرنا ہے پیچھوں بھی حملہ کرنا ہے تو زمین و یسار تو بھی آنا ہے سجیوں آئے گا کھبیوں آئے گا سامنے آئے گا پیچھوں آئے گا شیطانہ چار سمتاں تو مل لیاں نے چار کوٹاں تے تو مل لیاں نے دو سمتاں میریاں چار جہتاں تیریاں مشرق تیرا مغرب تیرا شمال تیرا جنوب تیرا تو چار چفیرے ہو میرے بندیاں نو گمراہ کرنا ہے تے شیطانہ دو پاسے باقی رہ گئے نہیں دو میرے آخر ربا کیڑے اللہ نے فرمایا اتلا پاسا تے تھلے والا پاسا چار پاسے تے تو لے لینا اتلا تے تھلے والا اے دو میرے اچھا ربا تو کی کرے گا اللہ نے فرمایا تو تے میرے بندے نو گمراہ کرے گا نا سجیوں آئے گا کبھیوں آئے گا سامنے آئے گا پیچھوں حملہ کرے گا دو پاسے میرے رب دی رحمت نے فرمایا سن شیطان لینا چار پاسیوں چار چفیریوں ہنیری بن کے میرے بندیاں نو گمراہ کرنا ہی دو پاسے میرے نہیں اتلا پاسا میرا تھلے والا پاسا میرا میرے بندے جدوں گناہاں تو نادم ہو کے سجدے وچ تھلے ڈگ پین گے تے دعا واسطے جدوں ہاتھ اُتے چکن گے میں سارے گناہ معاف کر داں گا اے جڑی اج دی رات جے نا دعا اج دی رات بس دو پاسے اللہ دے نا یہاں دونوں پاسے اج استعمال کرو سجدے وچ ڈگو ہاتھ دعا واسطے اٹھاؤ اللہ کریم دی رحمت فرما دی سمندر دیا قطریاں تو بہتے گناہ ہون پاویں ریت دیا سریاں نالوں زیادہ گناہ ہون گے میں اپنے فضل و کرم دے نال معاف کر داں گا ہے کوئی بخشش منگن والا اج دی راتی میں معاف کر دواں ہے کوئی مثال ہن سنو سیدنا آدم دی مثال آدم دی جنت بدر ہوئے لذت ہوئی نکلے جنتی چوں شیطان آکڑیا پھردا رہا امام غزالی نے بڑی مزیدار ایک گل کی غزالی فرماندے نے کہ سیدنا موسیٰ علیہ السلام ایک مرتبہ شیطان نال ملاقات ہوئی حضرت موسیٰ کی تو موسیٰ علیہ السلام نے فرمایا شیطانہ جدوں دی تیری تخلیق ہوئی ہے جدوں دا تو جنت بدر ہویا ہے تیرے تے لعنتاں دے توق پہ پیندے نے تینوں کدی ندامت نہیں آئی کدی خیال نہیں آیا شیطان کہنے لگا موسیٰ جی گل ہے میں اپنی انا کا بڑا پکا ہوا خیال آتا ہے کدی کدی کہ میں اللہ میرے تے مہربانی کر دے لیکن پھر میری انا مجبور کر دی فرمایا میں تور تے چلے ہاں تے جے اللہ کی بارگاہ چ معافی منگے تو میں تیری سفارش کرا جا کے غزالی فرمانے نے شیطان نے ایسا موسیٰ جی چلے ہو تو میری گل کر کے دیکھو تو صحیح سیدنا موسیٰ آئے عرض کی تھی مولا میں شیطان ملیا تے کچھ نادم میں ملے جلے جذبات کا انہیں اظہار کیتا ہے تے یا اللہ تو رحیم و کریم ہے تے شیطان تے جے مہربانی کرے تے قضیہ ہی ختم ہو جائے دنیا چ نیکی بدی دا اللہ نے فرمایا موسیٰ جی تو سب کمایا تو میں شیطان تے بھی کرم کراں گا لیکن میری ایک شرط ہے مولا کریم کی شرط ہے فرمایا شیطان نے میرے آدم دی توہین کی سی آدم اگے جھکیا نہیں سی تے میری آدم کو نفرت کر کے توہین میرے نبی دی گستاخی کی تھا تو جا موسیٰ جا کے شیطان نو کہے اللہ کریم تینوں بخشن واسطے تیار ہے پرشا دے کہ آدم دی قبر تے جا کے سجدہ کر دے تو آدم نو سجدہ نہیں سی کیتا تے ہن جے بخشش لینی آ تے آدم دی قبر تے جا کے سجدہ کر دے یہ ایڈا شیطان جی ایڈا آکڑیا کہنے کا لو جیوندے نو سجدہ نہیں کیتا تے موئے نو کراں ہے پھر بھی نہیں بنیا لیکن یہ مقابلے میں سیدنا آدم کی مثال سنو
روایات بھی جاؤں 300 سال 300 سال لگاتار حضرت آدم روندے ہیں. اور پھر ندامت کا عالم ہے کہ سیدنا آدم نے شرم تے حیا نال آسمان وال نہیں دیکھا, نظر نہیں بھی رکھی, آسمان وال نگاہ اٹھا کے نہیں دیکھا میں کس منہ نال خدا تعالی کی طرف نظر کرا. 300 سال روئے تے رو کے تے اللہ دی بارگاہ جڑی دعاواں کرتے رہے نا. قرآن پاک وچ اللہ کریم نے فرمایا حضرت آدم دی دعا اج دی رات دعا کرو اللہ تعالی سانو اس داری دی توفیق عطا فرمائے. آدم علیہ السلام 300 سال عرض کرتے ہیں ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. یا اللہ ساڑھے پروردگارا ظلمنا انفسنا, ربا اسی اپنی جانا تے ظلم کیتا ہے. مولا ظلم ہو گیا, تجاوز ہو گیا, تجاوز کر بیٹھے ہیں, زیادتی کر بیٹھے ہیں. ان لم تغفر لنا, ربا جے تو سانو تجیا نہ, جے سانو رحمت دی بکل وچ نہ لیا, وتغفر لنا تے جے ربا تو سانو معاف نہ کیتا, لنکونن من الخاسرین, اسی خسارے وچ رواں گے, نقصان وچ رواں گے. مننے ربا تسلیم کرنے خطا کیتی ہے یا اللہ غلطی کیتی ہے, تجاوز کیتا ہے, ظلم کیتا ہے, مولا کرم کر دے, معاف کر دے. شیطان آکڑدا ہے گناہ تے, آدم چکتے نے, تسلیم کرتے ہیں, اپنی غلطی نو تسلیم کرتے ہیں, عدوان نو تسلیم کرتے ہیں. شیطان آکڑدا ہے, اللہ کریم نے آکڑن والے نو قیامت تک لئی مردود کر دیتا تے رون والا, تسلیم کرنے والا, گناہاں دا اقرار کرنے والا جنہیں تسلیم کر لیا خدا نے نو رحمت دی آغوش وچ لے لیا. پہلی شرط ہے اج دی رات استغفار دی رات ہے. اللہ فرماندا ہے میں کبھی بھی عذاب نہ کرا میرے بندے جے توبہ طائب کر دیو. استغفار دی پہلی شرط اقبال جرم, اعتراف گناہ, تسلیم کرو اللہ دی بارگاہ وچ اساں غلطی کیتی. تے کرم دی دوسری شرط خدا تعالیٰ تینوں دی توفیق عطا فرمائے. دوسری شرط میں اعتراف کر کے خدا دی بارگاہ وچ ندامت دے آنسو بہاؤ, آنسو نکلن روو, اللہ دی بارگاہ وچ رو کے منگو. بخشش منگنی جے تے رو کے منگو. نبی کریم دا ارشاد باکو فرمایا میرے امتیو باکو, اللہ کو جدو کچھ منگنا ہوئے, خدا کو بخشش لینی ہوئے, باکو فرمایا میرے امتیا رویا کر, رویا کر, رویا کر, اللہ دی بارگاہ وچ آنسو بہایا کر. الا فتباکو تے دعا منگدیاں جے آنسو نہ ہون, جے رونا نہ آوے تے نبی کریم فرماندے نے رون والا منہ ہی بنا لیا کر, رو کے. اور ایک آنسو خدا دی قسم ہے, دیکھو اللہ تعالیٰ دی کرم نوازی بخشش دی راہ تے چند معروضات میں جڑیاں پیارس کرنا انشاءاللہ یہ بھی تھوڑا عبادت وچ شامل ہے. قرآن حکیم پہ سن دیو, اللہ دے ارشادات پہ سن دیو, اور تھوڑے صدقے میں بھی اس عبادت وچ شامل ہاں. اسی سارے عبادت وچ ہاں. آنسو یہ جڑی طاقت ہے نا آنسو دی, تو اسی دیکھ لو روزمرہ زندگی بچہ روندا ہے تے ماں دی چھاتی وچ دودھ جوش ماردا ہے. ماں ادو تک پتر نو دودھ دیندی نہیں جب تک پتر روئے نہ. بچہ روئے تے ماں دی رحمت جوش وچ آندی ہے. پتر روئے تے پیو دے بازو شفقت نال کھل جاندے نے. تے رومی فرماندے نے جے خدا دے کرم نو مائل کرنا ہی تے اللہ دی بارگاہ وچ تو بھی رویا کر. رومی نے فرمایا ہر کجا آبے ربا غنچا بودی, جتھے پانی وگدا رہے نا اوتھے
بوٹے اگتے ہیں، گنچے اگتے ہیں، جتھے ندیاں بہن، جتھے نہراں چلن، ندیاں بہن، جتوں سوئے وگن، اتے بوٹیاں اگدیاں نے، پھل اگتے ہیں. ہر کجا آبے رواں غنچہ بودی، اور ہر کجا اشکے رواں رحمت شودی. جتھے پانی وگدا رہے اوتھے گنچے اگدے نے، تے جنہاں اکھاں وچوں خشیت دا پانی نکلے رحمت دے بوٹے اگدے نے، مغفرت دے گلاب اگدے نے، کرم نوازیاں ہوندیاں نے. رون نہ رون والا منہ بناؤ، رو کے اللہ تعالی دی بارگاہ وچوں دعا منگو. ہن سنو حدیث پاک، نبی کریم فرماندے نے اللہ تعالی اپنی فرشتیاں نوں فرماندا ہے میرے او فرشتیو دیکھو میرے بندے دی طرف، اے میری بارگاہ وچ پیا سوال کردا ہے. انہیں پچھلے سال بھی میرے کو سوال کیتا سی، دنے راتی یہ ہوئی سوال کردا ہے. دیکھو میرے کو اولاد پیا منگدا ہے، دیکھو فلانا میرے کو شفا پیا منگدا ہے، دیکھو فلانا میرے کو رزق پیا منگدا ہے، دیکھو فلانا میرے کو تندرستی پیا منگدا ہے. بار بار میری بارگاہ وچ دعاواں پیا کردا ہے، تے میری قبولیت دا دروازہ اجے نہیں کھلیا، اجے میں دی دعا قبول نہیں فرمائی. اے پچھلے سال بھی رویا سی تے میری اجابت نے دیر کیتی ہے، تے دن راتی یہ وہی پیا منگدا ہے، میں ان کا اجے دتا نہیں. اے بندہ بار بار میری بارگاہ وچ آوندا ہے، اے میری دہلیز اتے آوندا ہے، خیر نہیں پیندا تاں بھی میری چوکھٹ اتے آوندا ہے، خیر نہیں پیندا تاں بھی میری دہلیز اتے آوندا ہے. اے کسے غیر دے بوئے تے نہیں جاندا، اے غیراں ول رجوع نہیں کردا. دیکھو میرا بندہ میرے کو نہیں پیا منگدا ہے. اشہدوا یا ملائکتی فقد غفرت لہم. دیکھو فرشتیو بار بار میرے کو روندا ہے، بار بار میرے کو منگدا ہے، میرا بوا چھڈ کے کدھر ہور نہیں جاندا. میرے او فرشتیو گواہ رہیو میری بارگاہ وچوں جو کچھ پیا منگدا ہے اج دی راتی میں دے گناہ بھی معاف کیتے، اج دی راتی میں رزق بھی عطا کیتا، اج دی راتی اولاد دی نعمت بھی عطا کیتی. شرطے وے میری بارگاہ وچ آ کے تضرع تے زاری نال منگ تے بار بار میری بارگاہ وچوں منگ. رات استغفار دی تے خدا دی قسم محمد دا صدقہ غنیمت رات ہے، غنیمت رات ہے. ہم تو مائل بکرم ہے، ہم تو مائل بکرم ہے، کوئی سائل ہی نہیں. راہ دکھلائیں کسے رہرو منزل ہی نہیں. علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ، جلال الدین سیوطی فرمانے میں سیدنا فاروق اعظم دا دور جلال، دور فاروقی تے درہ فاروقی دا راج ہے، ہر پاسے امن و امان. دور فاروقی وچ ایک بڑا بدنام زمانہ گناہگار پنجے عیب شرعیو دے وچ موجود، جنی دیر جوان رہا جوانی دے زور تے گناہ بھی کردا رہا، طغیانی دے زور تے جرم خطامہ کردا رہا. بلا دا آواز سی کہ جناب او دے آواز وچ رب نے جادو پیدا کیتا سی، محفلاں دی جان. جسلے بڑا ہو گیا تے دے یار کٹنے شروع ہو گئے، دوست احباب وچ کمی آ گئی، آواز جاندا رہا تے سحر جاندا رہا، آواز دا جادو ختم ہو گیا. ایک وقت ایسا آیا جدو بڑھا ہو گیا، او جڑا محفلاں دی جان سی جدی ملاقات واسطے یار بیلی ترسدے سن، ہن وقت آیا او دے یار بیلی چھڈ گئے، عزیز اقارب چھڈ گئے، بڑھا ہو گیا، فن ختم ہو گیا، ہن بیچارہ روٹی تو بھی مجبور. سیوطی فرمانے نے کلا بیٹھا سی وہ، ایک دن خیال آیا بڑے بڑے یار سجن بیلی سن، تے جدو میرے کول فن سی دنیا پیچھے دوڑتی تھی، میں بڑھا ہو گیا، فن ختم ہو گیا، یار بیلی سارے چھڈ گئے، ہن کوئی میرے نیڑے نہیں آندا، ہن کوئی مینوں مدعو نہیں کردا، کوئی بلاندا نہیں، میں کھان پین تو محتاج ہو گیا. جلال الدین سیوطی فرمانے نے دل پسیچیا تے دل توبہ دی طرف مائل ہویا. سوچن لگا مولا بڑیاں خطاواں کیتیاں نے، ساری زندگی میں تیرے دروازے تے نہیں ڈگیا، جوان سا گناہ کردا رہا، ہن مولا بڑھا ہو گیا، یار بیلی چھڈ گئے نے. روندا روندا جنت البقیع دے قبرستان وچ چلا گیا.
جنت البقیع دا قبرستان اتے مدینہ منورہ دا شہر، او اپنے وقت دا بدنام زمانہ شخص جنت البقیع وچ بیٹھ کے دار الحزن وچ بیٹھ کے انہیں رونا شروع کر دیتا۔ اللہ وال توجہ کر کے روندا ہے، مولا میں خطا کار ہاں، ہوں بڑھا ہو گیا، کوئی سجن بیلی نہیں، ایس ویلے کوئی سجن ساتھی نہیں، مولا میری تنہائی دا ساتھی کوئی نہیں، میرے گناہاں نو معاف فرما۔ روندا رہا، رب دی بارگاہ وچ زاری کردا رہا۔ سیوطی فرمانے نے مسجد نبوی وچ فاروق اعظم منبر جلال تے تشریف فرما نے تے فاروق اعظم عدالت فرما رہے نے۔ سیدنا فاروق اعظم نو نیند آ گئی، اونگ آ گئی، آپ نے وضو فرمایا، دوبارہ ممبر اتے بیٹھے، مڑ چند فیصلے جدوں کیتے پھر نیند آ گئی، پھر آپ وضو فرما کے آئے، تیسری مرتبہ نیند آئی تے نیند دے وچ فاروق اعظم نو سرور عالم دی زیارت ہو گئی۔ حضور تشریف لے آئے، رحمت عالم تشریف لے آئے۔ حضور نے آ کے فرمایا، عمر میں تیرے کول تاں آیا وا، تینوں نیند آ رہی سی، اے خدا تعالی دا حکم ہی بیت المال وچ جا تے اینے دینار لے کے جنت البقیع دے قبرستان وچ ایک اللہ دا ولی بیٹھا آئی ہے، تو دی خدمت کر جا کے۔ اللہ دا ولی فاروق اعظم نے حضور دی زیارت ہوئی، کہنے لگے مینوں جڑی نیند آدی سی خدا دا راز سی۔ آپ نے جناب بیت المال وچوں کچھ رقم لئی تے جنت البقیع وچ آئے۔ فاروق اعظم قبرستان وچ پھرے، سارا قبرستان دیکھیا، کوئی بندہ بشر نظر نہ آیا۔ واپس جسلے نکلن لگے تے ویکھیا دار الحزن دے وچ او بڈھا مطرب تے مراسی اپنے وقت دا مغنی جڑا سزا یافتہ بھی سی تے جرائم پیشہ انسان او بیٹھا ہے۔ فاروق اعظم کہنے لگے لو حضور نے فرمایا سی اوتھے ایک ولی بیٹھا ہے تے اے تے او شخص ہے جنوں کئی مرتبہ میں سزا دتی، یہ سزا یافتہ ہے۔ تو او جڑا مغنی نے جس نے نظر چک کے ویکھیا تو رو کے کہنے لگا ربا میں تے معافی منگن آیا سا، تو الٹا ماشاء اللہ لا چھڑیا میرے تے۔ وہ حضرت عمر نو ویکھ کے ڈر گیا، مغنی عمر نو ویکھ کے ڈردا پیا۔ سیدنا عمر مغنی نو ویکھ کے کہندے پے نے اے تے سزا یافتہ انسان ہے، اے اللہ دا ولی کنج ہو سکدا ہے، نو کئی مرتبہ میں سزا دتی ہوئی ہے، اے بدنام زمانہ شخص ہے۔ جسلے قبرستان وچوں باہر جان لگے تے حاطف غیبی تو آواز آئی، عمر کیوں چلے ہیں؟ جنوں سزا یافتہ پیا سمجھنا ہے وہی میرا ولی آ، اساں صلح کر لئیے، اسی راضی ہو گئے ہاں، انہیں معافی منگ لئیے، میری بارگاہ وچ توبہ کر لئیے، میں دے ایک آنسو دا صدقہ ہے دے تمام گناہ معاف کر دیتے نے۔ عمر اسی رؤوف و رحیم اسی رحمان، ساری زندگی دا خطا کار، ساری زندگی دا بدکار انسان ایک مرتبہ اللہ دی بارگاہ وچ جدوں توبہ کردا ہے خدا تعالیٰ نو اپنی ولایت دا درجہ عطا فرما دیندا ہے۔ میرے دوست استغفار دی راہ تے مجھے اللہ تعالیٰ یہو جے بستہ بے دیاں بدماشاں نو ولی بنا چھڑدا ہے، کچھ بعید نہیں کہ صدقے دل نال اج دی رات تو بھی خدا کو گناہاں دا اعتراف کر کے توبہ کرے، خدا تعالیٰ تینوں بھی قرب دی دولت نصیب فرمائے۔ رحمت حقی رحمت حقی بہانوی جو یدی، رحمت حقی بہانمی جو یدی، بہر بخشش بہانمی جو یدی۔ اللہ تعالیٰ خزانے نہیں منگتا، خدا بہانے منگتا ہے، بہانہ بن جائے۔ کتاب الاولیاء وچ ایک عجیب واقعہ گناہگار دا لکھیا ہے، شرابی کبابی شراب دے نشے وچ بدمست جا رہے ہے، چوندا نشے وچ، انہیں ویکھیا پیراں دے وچ بسم اللہ الرحمن الرحیم لکھیا پیا ہے سی شرابی بدنام زمانہ شخص، لیکن شراب دے نشے وچ ہی انہوں خیال آیا میرے اللہ دا نام ہے، میرے پیر تھلے آن لگا ہے، انہیں اللہ تعالیٰ دا اسم گرامی شرابی نے چوم کے نہ تے دیوار دے وچ پا چھڑیا، بس ایک بہانہ سی۔ میرے دوست اللہ تعالیٰ اتنا رحمان و رحیم ہے، جے کرم کرن تے آئے تے نکے جی گلاں تے کرم فرما دیندا ہے۔ راتی ستا شرابی ستا تے مقدر جا پہ خواب وچ محمد عربی دی زیارت ہو گئی، تذکرۃ الاولیاء وچ موجود ہے، حضور تشریف لے آئے،
نبی کریم نے سینے نال لا لیا، فرمایا حبیب اجمی تو شراب کے نشے وچ خدا تعالی دے نام دی لاج رکھی ہے، تو اللہ دا اسم گرامی چک کے جس ویلے اپنے منہ نال لایا سی خدا تعالی نے فرشتیاں دی پڑھیا وچ آکھیا سی اج تو بعد میرا ولی بن گیا ہے۔ استغفار دی رات دوستو، خدا تعالی دی رحمت نکے نکے بہانے، اور یہ سارا صدقہ جے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا خدا تعالی نے بہانیاں نال حضور دی امت نو معاف فرمانا ہے۔ غنیمت دی راہ تی، بخشش دی راہ تی، عنایات دی راہ تے، اللہ تعالی دیا کرما دی راہ تے اج دی راتی رو کے صدقے دل نال خدا دی بارگاہ وچوں رزق منگنا ہی رزق لے لے، شفا منگنی ہے شفا لے لے، اولاد منگنی ہے اولاد لے لے۔ اللہ کریم فرمانے نے شرط وے پہلا استغفار کر، گناہاں دا اعتراف کر تے اے وعدہ کر کے آئندہ اے جرم نہیں کراں گا، مولا جڑے ماضی وچ گناہ کیتے نے انہاں دا اعادہ نہیں کرنا، انہاں گناہاں دا تکرار نہیں کرنا، اپنے وعدے تے مڑ قائم رہیں، گناہ نہ کریں، اعادہ نہ کریں، تکرار نہ کریں۔ اج دی راتی انشاءاللہ خدا معاف فرمائے گا۔ ایک شرط استغفار، دوسری شرط رونا، اور تیسری شرط دل دا گداس۔ دعا کر خدا تعالی تینوں رقت قلبی نصیب فرمائے، دل دا گداس۔ اللہ تعالی دا اسم گرامی جب خدا دا نام لے تیرا دل انج پسیچے جے میں موم پہ پگھلدا ہے۔ گداس، خدا تجھے کسی طوفان سے آشنا کر دے، خدا تجھے کسی طوفان سے آشنا کر دے کہ تیرے بحر کی موجوں میں اضطراب نہیں۔ رقت قلبی پیدا کر، گداس پیدا کر، تیرے دل پھر خدا دا اسم گرامی جدو لوے تے تیرے قلب و جگر وچ گداس آ جائے، تیرا دل پگھلے تے دیکھو نا جدو اگ لگے نا آتش عشق، دعا کر خدا تعالیٰ تینوں حرارت عشق عطا فرمائے۔ حرارت عشق اج دی راتی حرارت پیدا کر، حرارت عشق پیدا کر، دل دا گداس پیدا کر۔ جے دل وچ عشق دا پامبڑ لگ جائے گا، جے دل وچ عشق دا گداس پیدا ہو جائے گا، او دا نتیجہ نکلے گا تیریاں اکھاں وچوں پانی نکل۔ دیکھو لکڑ نوں جدوں اگ لائیے، چولہے چ لکڑ رکھی ہوندی ہے، اگ لگی ایک نوکر اتنے، ایک سائڈ اتنے اگ لگی ہوندی تے دوسری سائڈ وچوں پانی نکلدا ہوندا ہے۔ کیوں جی لکڑ جدوں بالیے تے دوسری سائڈ تو پانی نکلدا ہے نا، ایک پاسے اگ لگی ہے دوسرے پاسے پانی پیا نکلدا ہے۔ اج دی راتی مسلماناں خدا دی بارگاہ وچ جدوں دعا منگنیاں، حرارت عشق پیدا کریں، دل دا گداس پیدا کریں، تیرے دل وچ عشق دا پامبڑ بلدا ہوے، تیرے دل وچ گداس دی دولت ہوے، ایک پاسے اگ لگی ہوے دوسرے پاسے ندامت دا پانی نکلدا ہوے۔ سجنا اے آنسو آندا ہی ادو ہے جدو دل وچ اگ لگدی، تے اے حرارت دا جدو آنسو نکلے نا، تے شاعر مشرق اقبال نے آپ نے فرمایا دوست اے جڑا آنسو ہے اج دی رات موتی سمجھ کے شان کریمی نے چن لیے، موتی سمجھ کے شان کریمی نے چن لیے، موتی سمجھ کے شان کریمی نے چن لیے، قطرے تھے جو میرے عرق انفعال کے۔ خدا دی رحمت دا حد بننا ہی کوئی نہیں۔ حضور فرماندے نے دنیا دی آتش، دیکھو سرکار کا ارشاد، دنیا دی اگ 70,000 مرتبہ معافی مانگدی ہے، دنیا دی اگ
اس دنیا دی اگ 70,000 مرتبہ معافی منگدی ہے جہنم دی اگ کولوں. اج بھی راتی دوست اے دعا کریں مولا محبوب دی زلف کا صدقہ خدا ایک لمحے واسطے بھی جہنم کو بچائے. اے نہ سوچی تھوڑے بہتے جڑے گناہ کیتے نے تھوڑی جی سزا بھگت کے اوڑھ کے جنت ٹر جان گے. نہ ایک لمحے دا عذاب بھی. حضور نے فرمایا دنیا دی آتش 70,000 مرتبہ ہاتھ جوڑ دیے جہنم اگے تے جو اے جڑی دنیا دی اگ ہے الامان والحفیظ دنیا دی اگ دی تپش کا اندازہ کرو تو پھر جہنم دی تپش کی ہوئے گی. دنیا دی اگ 70,000 مرتبہ پناہ منگ دیے جہنم دی اگ کو. دوسرے لفظوں میں حضور نے فرمایا کہ جہنم دی اگ 70,000 گنا زیادہ تیز ہے دنیا دی اگ نال. دنیا دی آتش 70,000 مرتبہ پناہ منگ دیے جہنم دی اگ کو تے جہنم دا عذاب 70,000 مرتبہ پناہ منگدا جہیم دے عذاب کو. جہیم دا عذاب 70,000 مرتبہ پناہ منگدا حاویے دے عذاب کو. حاویے دا عذاب کتنا بڑا عذاب ہے تے حضور فرمانے نے حاویے دا عذاب 70,000 مرتبہ پناہ منگدا رب دے جلال دے عذاب کو. جدو رب غصے وچ آ جائے تو پھر غصہ کتنا بڑا ہوتا ہے کہ جہیم بھی 70,000 مرتبہ خدا دے غصے کو پناہ منگتا ہے. دنیا دی اگ 70,000 مرتبہ پناہ منگے جہنم کو. جہنم دا عذاب 70,000 مرتبہ پناہ منگے جہیم کو. جہیم دا عذاب 70,000 مرتبہ پناہ منگے حاویے کو. حاویے دا عذاب 70,000 مرتبہ پناہ منگے خدا دے جلال کو، اللہ دے غضب کو، اللہ دے غصے کو. قربان جاواں رحمت عالم تیرے کرما تو صدقے جاواں. حضور نے فرمایا میرے امتیا جدو رب دا غصہ بھڑک جائے، جدو اللہ دی آتش جلال بھڑک اٹھے، جدو رب غصے وچ آ جائے تے تم سوچ پھر کتنی حرارت ہوندی ہوئے گی. لیکن حضور نے فرمایا میرے غلاما آ میں تینوں نسخہ دس چھڈاں. دنیا دی اگ لگ جائے تے بجھدی نہیں، بجھن تے نہیں آوندی، عذاب جہنم ختم ہون تے نہیں آوندا. فرمایا میرے غلاما خدا دے غصے دی اگ جے بل پوے بھڑک اٹھے میں بجھان دا طریقہ دسنا وا. ان دمعۃ العاصی تطفی غضب الرب. اج لیلۃ القدر اج رحمت دی رات ہے. فرمایا ایک اتھرو ندامت دا بہا دئی غصے دی اگ بجھ جائے گی. قربان مولا تیری رحمت تو ان دمعۃ العاصی تطفی غضب الرب. اج دی راتی ندامت دا ایک ہنجو کر چھڈی اللہ دے غصے دی پڑتی اگ جڑی ٹھنڈی. یا رب تو کریمی و رسول تو کریم. اور کنے خوش نصیب ہیں مسلمانوں ساڈا اللہ بھی کریم ساڈا محمد بھی کریم. کرم کرنا لا یا رب تو کریمیو یا رب تو کریمیو رسول تو کریم. صد شکر کے ہیں سیم میں آنے دو کریم. اسی کتنے خوش نصیب ہاں اللہ بھی کریم محمد بھی کریم. اللہ بھی رحیم محمد بھی رحیم. اللہ غفار رحمت للعالمین. اسی کنے خوش نصیب ہاں دو کریماں دے وچ. اج دی راتی رو کے دعا مانگ لے دعا کریماں نے کرم کرنا ہی گناہ معاف ہو جان گے. رحمت دی رات بخشش دی رات. غوث پاک فرماندے نے میں اپنی اکھاں دے نال شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی شاہ باز لامکانی شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ فرمانے نے اج دی راتی خدا دے ملائکہ نے اج دی راتی فرشتیاں نے دنیا تے اترنا ہے. فرشتیاں نے پھیل جانا ہے. تنزل الملائکۃ والروح فیہا. ایس راتی فرشتیاں نازل ہونا ہے. جبریل امین نے نازل ہونا ہے. دنیا وچ پھیل جانا ہے.
غوث پاک فرمانے نے میں اپنی اکھاں نال لیلۃ القدر نو میں فرشتیاں نو اتردیاں دیکھیا، میری نگاہ ولایت نے دیکھیا، آسمان دے دروازے کھل گئے نے، فرشتیاں دیاں قطاراں بجیاں ہوئی نے، فرشتے مشرق و مغرب ول پہ پھیلدے نے، میری نگاہ ولایت نے ویکھیا او فرشتے مسجداں وچ جا رہے نے اتے گھراں وچ جا رہے نے، گھراں وچ جا رہے نے، مسجداں وچ جا رہے نے، کچھ مسلمان گھراں وچ بیٹھ کے قرآن پڑھدے پے نے، کچھ مسلمان مسجداں وچ نوافل پڑھ رہے نے، کدھرے ذکر فکر دیاں محفلاں ہو رہی نے، کدھرے درود و سلام دیاں محفلاں قائم نے، میں دیکھیا فرشتے پھیل گئے، فرشتے پھیل گئے مسجداں وچ جا کے، میری نگاہ ولایت نے ویکھیا جدوں مومن دعا منگدے نے، مومن کہندا مولا مینوں صحت عطا فرما، مومن کہندا مولا مینوں تندرستی عطا فرما، جدوں اج دی راتی گناہگار کہندا مولا میرے گناہ معاف کر دے، عبد القادر جیلانی کہندے نے میں اپنی اکھاں نال ویکھیا، میں اپنی کناں نال ویکھیا، گناہگار بخشش دی دعا پیا منگدا تے فرشتے رل کے کہندے نے آمین آمین۔ اج فرشتیاں آمین کہنیاں، تو دعا منگنی ہے فرشتے آمین آکھن گے، گناہ دی بخشش دی دعا کرے گا فرشتیاں نے آمین کہنا ہے۔ غوث پاک فرمانے نے میں ویکھیا فرشتے مسافہ کردے نے، فرشتے مسافہ کردے نے، مومناں نال ہاتھ پہ ملاندے نے، لیکن مسلماناں دا لمس تینوں محسوس نہیں ہوندا، فرشتے دا لمس تینوں محسوس نہیں ہوندا، فرشتہ نوری ہے تو خاکی ہے، او لطیف ہے تو کثیف ہے، تیری نظر ملائکہ ویکھ نہیں سکتی، تیری نظر ملائکہ دا مسافہ ویکھ نہیں سکتی، لیکن اپنا ایمان رکھی اج دی راتی تو دعا کرنی ہے فرشتیاں مسافے کر کر کے آمین آکھنا ہے۔ مغفرت دی رات، بخشش دی رات، الحمدللہ رات دا بیشتر حصہ تو تراویح پڑھ کے ختم قرآن دے بعد میری کچھ معروضات سنیے نے، اللہ تے اللہ دے رسول دے احکام سنے نے، تقریباً نصف رات بیت چکی ہے تے رات دا پچھلا حصہ او وے جڑا عام حالت وچ بھی کرما دا حصہ ہوندا ہے۔ پچھلی راتی اللہ تعالیٰ دی رحمت دے دروازے کھلتے ہیں، تسا الحمدللہ تسا سحری واسطے بھی اٹھنا ہے، او سحری دا وقت بھی دعاواں دا وقت ہوندا ہے، گویا ساری رات اج دعاواں دا موقع جی، اج بخشش دا موقع ہے، کچھ وقت تسا میری معروضات سنن وچ گزاریا ہے، باقی عبادت کے سلسلے وچ اللہ تعالیٰ جتنی توفیق عطا فرمائے، نوافل دا ہاتھ بننا کوئی نہیں، بزرگاں نے بڑے بڑے لمبے وظائف لکھے نے، 100 نفل بزرگاں تحریر فرمایا ہے کہ اسی اینے جوگے ہی نہیں کہ اینے لمبے نوافل پڑھیے، طبیعتاں وچ کسل مندی ہے، سستیاں نے، تاہم میں اکثر عرض کرنا ہونا کہ مختصر جہا ایک وظیفہ کہہ لو، نوافل جڑا ہر مسلمان ادا کر سکتا ہے، بزرگاں لکھیا ہے کہ اج دی راتی 8 نفل دو دی نیت کر کے، 8 نفل عام نفلوں دی نیت کر کے تے الحمد دے بعد 3 مرتبہ کل شریف یا 7 مرتبہ کل شریف یا 11 مرتبہ کل شریف، کم از کم 3 مرتبہ ہر رکعت وچ کل شریف پڑھو، یہ بھی حضور دا ایک صدقہ جے، نبی پاک نے فرمایا ہے جیڑا میرا امتی 3 مرتبہ کل شریف تلاوت کرے اللہ انہوں پورے قرآن دا ثواب عطا فرما دے گا، یہ بھی حضور دی کرم نوازی ہے، کم از کم 3 مرتبہ کل شریف، 11 مرتبہ، اور بعض بزرگوں نے 100 مرتبہ بھی لکھے ہے، جنی توفیق ہے 8 نفل الحمد کے بعد کم از کم 3 مرتبہ کل شریف، ایک 8 نفل پڑھ کے انہاں دا ثواب نبی پاک دی لخت جگر خاتون جنت حسنین کریمین دی والدہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی روح مقدس بخشو تے سیدہ فاطمہ فرماندیاں نے نبی پاک دے جنتے جتنے بھی امتی نے میرے بمنزلہ بیٹے نے، روحانی اولاد نے، جیڑا امتی نبی پاک دا ہے نفل پڑھ کے سیدہ فاطمہ دی روح بخشے گا، نبی پاک دی تھی نے فرمایا میں اپنے اس پتر کو باہوں پھڑ کے جنت وچ لے جاواں گا۔ بہرحال اللہ توفیق دے کہ کم از کم 8 نفل ضرور پڑھے ہو، نوافل دے بعد اللہ تعالیٰ توفیق عطا فرمائے کم از کم 1 رکوع قرآن پاک دا ضرور تلاوت کرو، زیادہ اللہ توفیق دیندا جتنی توفیق ہے قرآن پڑھو، قرآن دے علاوہ وفا دا تقاضا ہے اج دی راتی اس ذات تے درود بھیج جدا صدقہ اللہ تعالیٰ تیرے تے کرم فرما رہے ہیں، سید عالم
جناب رحمت للعالمین فدا ہو امی واوی صلی اللہ علیہ وسلم نبی پاک دی ذات ستودہ صفات جہاں صدقہ تے خیراتاں پہ ملدیاں نے انہاں تے درود پاک ضرور پڑھیو دعا منگن لگیا حضور تے درود پڑھیو اللہ تعالی حضور دا صدقہ تواڈی آنا قبول فرمائے میں کچھ معروضات عرض کیتیاں نے اللہ تعالی قبول منظور فرمائے سب حضرات حضور دی بارگاہ سلام تے سلام دے بعد شاہ صاحب قبلہ تشریف لے آئے نے میرے برادر مکرم دعا فرمان گے دعا دے بعد محفل برخاست ہوئے گی آخر دعوانا الحمدللہ